بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نبی عبادی انی انا الغفور الرحیم سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے نبی توں ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے نبی توں ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں لکھاں یوسف نو چان والے ہزاراں عیسیٰ دے منن والے لکھاں یوسف نو چان والے ہزاراں عیسیٰ دے منن والے پر میرے نبی دے بلال ورگا کسے دا بانگا بلال کوئی نہیں پر میرے نبی دے بلال ورگا کسے دا بانگا بلال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے نبی توں ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں میں پوچھیا مانو اما حلیمہ مدنی تو سونا کوئی ہور ہو سی میں پوچھیا ماں تو اما حلیمہ مدنی
تو سونا کوئی ہور ہو سی جواب ملیا اوے ندیم کملا کسے دا ایسا تنبال کوئی نہیں جواب ملیا ندیم کملا کسے دا انج دا کوئی بال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میرے نبی تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی قدر تے میرے پیارے بھائیو دنیا دے اندر ہر انسان کچھ چیزاں نو پسند کردہ ہے کچھ چیزاں نو نا پسند کردہ ہے جویں ہر بندہ کسے نہ کسے چیز نو پسند کردہ ہے ایویں ساڈا اللہ بھی کچھ چیزاں نو پسند کردہ ہے جویں اللہ نماز نو پسند کردہ ہے جویں اللہ روزے نو پسند کردہ ہے جویں اللہ قرآن دی تلاوت نو پسند کردہ ہے جویں اللہ ذکر و اذکار نو پسند کردہ ہے جویں اللہ صدقہ و خیرات نو پسند کردہ ہے ایویں اللہ تعالیٰ معافی نو بھی پسند کردہ ہے اللہ تعالیٰ توبہ نو پسند کردہ ہے اور میں سمجھنا کہ اللہ پاک جس قدر توبہ نو پسند کردہ ہے اس قدر اللہ اور کسے نیکی نو کسے عمل نو پسند نہیں کردہ کیونکہ بخاری دے اندر حدیث پاک ہے نبی پاک نے فرمایا کہ جیڑا بندہ اتنا اچانک خوش ہو جاوے ہاں جی وہ بڑا لمبا واقعہ ہے کہ بندہ وہ دی سواری گم ہو گئی تے انہوں سواری نہیں سی مل رہی تھک ہار کے سون گیا جدو سون کے اٹھیا اچانک ویکھیا کہ پورے ساز و سامان دے سمیت وہ دی سواری وہ دیاں اکھاں دے سامنے کھڑی ہے تے اتنا خوش ہو گیا اتنا خوش ہو گیا وہ خوشی دے اندر جو انہیں الفاظ بولے وہ الفاظ الٹ بول دیتے انہیں کہنا سی واہ اللہ تو میرا اللہ ہے تے میں تیرا بندہ لیکن خوشی دے اندر انہوں خیال ہی نہ رہا انہیں کہہ دیتا واہ اللہ تو میرا بندہ ہے تے میں تیرا اللہ تو میرے محبوب پیغمبر نے فرمایا اس بندے نالو بھی زیادہ اللہ خودوں خوش ہوندہ ہے اپنے بندے تے جدو بندہ کہندہ ہے یا اللہ منو معاف فرما دے تو اللہ تعالیٰ دی یہ پسندیدہ چیز ہے معافی منگنا اللہ آگے توبہ کرنا اپنے گناہاں دی معافی منگنا اور پھر رمضان المبارک دے مہینے اندر یہ ایک خصوصی اللہ تعالیٰ نے سانو موقع دیتا ہے کہ معافیاں مانگ لو میرے کولوں اپنے گناہ معاف کروا لو اپنے گناہاں دی توبہ کر لو ہاں جی پھر اے ہو جیا مقدس موقع تے بابرکت موقع نہیں ملنا پھر سال بعد یہ مہینہ آئے گا اللہ اللہ میرے تو ہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ بندہ بڑا ہی بد نصیب ہے اللہ دی رحمت تو دور ہے جیڑا بندہ اس مقدس مہینے اندر بھی اللہ کو لوں اپنے گناہ نہیں بخشواندہ تو میرے پیارے بھائیو آؤ ذرا آج میں دلائل عرض کراں کہ اللہ تعالیٰ معافی نو کننا پسند کردہ سبحان اللہ آئیے توجہ کیجئے پہلی ایت دلیل دے طور تے میں پڑھنا چاہنا آئیے ذرا توجہ کیجئے فرمایا نبی عبادی انی انا الغفور الرحیم اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو حکم دیتا ہے اے میرے محبوب پیغمبر اے لوگاں نو میرے بارے اطلاع دیو میرا تعارف کرواؤ
میری طرفوں اے پیغام دیو۔ یا اللہ کیڑا پیغام؟ فرمایا نبّئ عبادی انی انا الغفور الرحیم۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر میرے بندیاں نو میرا پیغام دے دیو کہ میں رب بڑا معاف کرن والا ماں، میں رب بڑا رحم کرن والا ماں۔ اس آیت مبارکہ تو پتہ چل گیا اللہ توبہ نو بڑا پسند کر دے، اللہ معافی نو بڑا پسند کر دے۔ کائنات دے رہن والیو اللہ معافی نو اتنا پسند کر دے کہ جیڑا بندہ رب کولوں اپنے گناہاں دی معافی منگدا ہے اللہ اس بندے نال محبت پا لیندا ہے۔ اللہ نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا یحب التوابین۔ اللہ فرماندے نے جہڑے بندے میرے کول معافی منگدے نے میں رب انہاں نال پیار کرنا۔ پتہ چلیا رب سونے دا پسندیدہ عمل کیے کہ اللہ دے اگے معافی منگی جائے، اللہ دے اگے اپنے گناہاں دی معافی منگی جائے، اللہ کول توبہ کیتی جائے۔ سبحان اللہ۔ ہن دوسری دلیل سن لینا کہ اللہ معافی نو بڑا پسند کردا ہے۔ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر انہاں میرے بندیاں نو پیغام دے دیو کیڑے بندے جڑے بندیاں کولو گناہ ہو گئے، جڑے بندیاں کولو جناب والا غلطیاں ہو گئیاں، جڑے بندیاں کولو رب دیاں نافرمانیاں ہو گئیاں، اللہ انہاں بندیاں نو پیغام دے دیو لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ فرماندے نے اے نہ میرے گناہگار بندیاں نو میرا پیغام دے دیو کہ میں رب دی رحمت تو مایوس نہیں ہونا، میں رب دی رحمت تو نا امید نہیں ہونا۔ ان اللہ یغفر الذنوب جميعا۔ اللہ فرماندے نے ایک نہیں، دو نہیں، تین نہیں، چار نہیں، پانچ نہیں، 100 نہیں، 1000 نہیں۔ اللہ فرماندے نے جدو میرے کولو معافی منگو گے تے میں رب تواڈے سارے گناہ معاف فرما دیاں گا۔ اللہ اللہ پتہ چلیا اللہ معافی نو بڑا پسند کردا ہے، اللہ توبہ نو بڑا پسند کردا۔ کائنات دے رہن والیو جے حالے بھی یقین نہ آوے تے میرے محبوب پیغمبر دی حدیث سن لو، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دی حدیث کے اللہ فرماندے نے اے میرے بندے، اے میرے گناہگار بندے، اللہ فرماندے نے اے میرے گناہگار بندے جے میرے والے تو ایک بلشت قریب ہوویں گا تے میں تیرے والے کئی گناہ زیادہ قریب ہوواں گا۔ سبحان اللہ۔ اگلی گل خدا دی قسم میں بڑی پیاری ہے، میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ فرماندے نے اے میرے بندے جے میرے وال چل کے آویں گا تے میریاں رحمتاں دوڑ کے تینوں اپنے سینے نال لا لین گیاں۔ اللہ پتہ چلیا اللہ معافی نو بڑا پسند کردا ہے، اللہ معافی نو بڑا پسند کردا ہے۔ گناہگارو ذرا اپنا جائزہ لو نا، اللہ کیڑے ایسے گناہ نے جڑے بندے کول نہیں ہو جاندے۔ ہر قسم دی غلطی بندہ کر بیٹھدا ہے، ہر قسم دا گناہ بندہ کر بیٹھدا ہے، ہر قسم دی رب دی نافرمانی بندے کل ہو جاندی ہے۔ اللہ گناہگارو جتنے بڑے گناہ ہو گئے رب دا بوا نہ چھڑے آجے، رب دا در نہ چھڑے آجے، اللہ دے اگے آنسو بہا کے، اللہ دے اگے دامن پھیلا کے، اللہ دے اگے جھولی پھیلا کے، اللہ دے اگے رو رو کے اللہ کل معافی منگنا تہاڈا کام ہے، تہاڈے سارے گناہ معاف کر دینا عرش والے اللہ دا کام ہے۔
سبحان اللہ۔ اوہ اللہ کیوں نہیں گناہ معاف کرے گا؟ اللہ کتنا مہربان ہے، سبحان اللہ۔ غور کرے آج، توجہ کرے آج، آپ ویکھ دے نہیں تسی اگر چھوٹا بچہ روزہ رکھ لوے تے او دی امی جان، او دی ماں جان، او دی والدہ محترمہ بار بار اپنے معصوم بچے والے ویکھ دیئے، بار بار اپنے معصوم بچے دا چہرہ ویکھ دیئے، بار بار اپنے بچے دے چہرے نو تک دیئے۔ اے ماں ہے نا، ماں دے دل اندر بڑی نرمی ہے، بڑی رحمت ہے، بڑا پیار ہے۔ اپنے بچے دے واسطے ماں دے دل اندر بڑیاں شفقتاں نے۔ اللہ اللہ جس ویلے بچہ روزہ رکھ لوے تے ماں بار بار اپنے بچے نو ویکھ دیئے، کتے میرے بچے نو بھوک تے نہیں لگے، کتے میرے بچے نو پیاس تے نہیں لگے، کتے میرے بچے نو تکلیف تے نہیں ہو رہی، کتے میرا بچہ پریشان تے نہیں ہو رہا، کتے میرے بچے نو دکھ تے نہیں مل رہا۔ او کائنات دے رہن والےو، ایک ماں اپنے بچے والے بار بار ویکھ دیئے، اندازہ کرو اللہ اپنے بندے والے کتنی بار ویکھدا ہوئے گا۔ اللہ فرماندہ ہوئے گا، اے میرے بندے میں بار بار تیرے والے ویکھدا پیاں، کدوں تو میرے در تے آ کے معافی منگے میں رب تینوں معاف فرما دیواں۔ اللہ اللہ اللہ، غور کرنا، توجہ کرنا، اللہ اللہ اللہ۔ معافیاں دے کلم آج پھیرے اللہ سونیا، معافیاں دے کلم آج پھیرے اللہ سونیا، گل اے پسند تینوں ٹھیرے اللہ سونیا۔ معافیاں دے کلم آج پھیرے اللہ سونیا، گل اے پسند تینوں ٹھیرے اللہ سونیا۔ تو اے غفار تے میں گناہگاراں، تو اے غفار تے میں گناہگاراں، آندے آندے ہو گئی میتھوں دیر اللہ سونیا، آندے آندے ہو گئی میتھوں دیر اللہ سونیا۔ معافیاں دے کلم اج پھیرے اللہ سونیا، گل اے پسند تینوں ٹھیرے اللہ سونیا۔ اللہ اللہ اللہ، گناہاں دے ہنیرانوں مکا کے ربا سونیا، گناہاں دے ہنیرانوں مکا کے ربا سونیا، کر دے تو نیکیاں دی سویرے اللہ سونیا، کر دے تو معافیاں دے سویرے اللہ سونیا۔ معافیاں دے کلم اج پھیرے اللہ سونیا، گل اے پسند تینوں ڈھیرے اللہ سونیا۔ اللہ اللہ اللہ، کائنات دے رہن والےو توجہ کرے آجے، غور کرے آجے۔ میں عرض کرنا چاہنا، اللہ پاک نو معافی بڑی پسند ہے، اللہ پاک نو توبہ بڑی پسند ہے۔ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا، فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ اللہ اللہ، غور کرنا، توجہ کرنا، کائنات دے رہن والےو، رات دا جس ویلے آخری حصہ ہوندا ہے، بخاری دے اندر موجود ہے، مسلم شریف دے اندر موجود ہے۔ اللہ اللہ، رات دے 3 حصے کر دیتے جان، جدوں رات دے 2 حصے گزر جاندے نے، رات دا تیسرا حصہ شروع ہو جاندا ہے۔ میرے تیرے محبوب پیغمبر دا فرمان ہے، ينزل اللہ، اللہ سونا اپنے عرش تو آسمان دنیا تے تشریف لے آندا ہے۔ سبحان اللہ، آسمان دنیا تے اللہ سونا تشریف لے آندا ہے، تے اللہ سونا اس ویلے کی آخدا ہے، فَيَقُولُ هَلْ مِن سَائِلٍ يُعْطَىٰ، اللہ فرماندے نے ہے کوئی میرے کولوں منگن والا، میں اودی مراد پوری کراں، دعا کرو اللہ تہجد دا اٹھنا نصیب فرما دے وے، اللہ تہجد دی بیداری نصیب فرما دے وے، اللہ تہجد دا قیام نصیب فرما دے وے۔ او میاں اے موقع اللہ
نو بڑا پسند ہے، اے ٹائم اللہ نو بڑا پسند ہے، اللہ نو بڑا پسند ہے۔ اللہ اللہ دنیا ستی ہوندی ہے تے رب والا جاگدا ہوندا ہے، لوکی ستے ہوندے نے تے اللہ دی محبت والا بندہ جاگدا ہوندا ہے۔ سبحان اللہ۔ میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اللہ سونا پچھلی راتیں آسمان دنیا تے آ کے آندا ہے حل من سائل جوتا، ہے کوئی میرے کل سوال کرن والا میں دا سوال پورا کراں، ہے کوئی میرے اگے دعا کرن والا میں دی دعا نو پورا کراں، ہے کوئی میرے کلو منگن والا میں دے دل دی مراد نو پوری کراں۔ تے دوسرے نمبر تے اللہ سونا کی آندے نے، اللہ فرماندے نے حل من دائن یستجاب لہو، ہے کوئی میرے اگے اڈا منی اٹھا کے دعا کرن والا میں دی دعا نو قبول کراں۔ تے تیسرے نمبر تے اللہ پاک آندے نے حل من مستغفر فیغفر لہو، اللہ فرماندے نے ہے کوئی ایسا بندہ جڑا آوے میرے در تے آوے آ کے میرے کل اپنے گناہاں دی معافی منگے میں رب انہوں معاف فرما دے ماں۔ سبحان اللہ۔ ان غور کرنا توجہ کرنا، اللہ سونا پچھلی راتی آسمان دنیا تے کیوں ہوندا ہے؟ کیونکہ اللہ نو توبہ بڑی پسند ہے، اللہ نو معافی بڑی پسند ہے۔ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا، فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔ غور کرو توجہ کرو، کائنات دے رہن والیو اللہ اللہ مینوں انج لگدا ہے بندیا اونا تینوں اپنے آپ دا نہیں فکر ہے جنہ اللہ نو تیرا فکر ہے۔ اللہ اللہ مینوں انج لگدا ہے بندیا اونا تینوں اپنی ذات دا فکر کوئی نہیں جنہ تیری ذات دا سونے رب نو فکر ہے، جنہ تیری ذات دا سونے رب نو فکر ہے۔ اللہ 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 نو فکر ہے تیری معافی دی، اللہ نو فکر ہے تیری توبہ دی، اللہ نو فکر ہے تیرے گناہاں دے، اللہ نو فکر ہے تیری بخشش دے، اللہ نو فکر ہے تیری جنت دے۔ اللہ وطائی تے اللہ تعالیٰ بہانے چاندہ ہے، بہانے اللہ واللہ اللہ بہانے بہانے نل بندے آتے نو معاف کرنا چاندہ ہے۔ سبحان اللہ۔ اللہ کتنا مہربان ہے، اللہ کتنا تیرے بارے سوچ دے۔ سبحان اللہ۔ غور کرنا توجہ کرنا، اب بہانے بہانے نل رب نے بندے آتے نو معاف کر دینا ہے۔ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد اکھو صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر نے بڑی پیاری گل کیتی ہے۔ اللہ اللہ سن کے اپنا سینہ ٹھار لے، سن کے جناب والا خوش ہو جا۔ اللہ اللہ میرے تیرے محبوب پیغمبر فرماندے نے او کائنات دے رہن والےو پہلے دور دے اندر ایک بندہ سی، اس بندے دے نام اعمال اندر کوئی ڈھیر ساریاں اور نیکیاں تے کوئی نہیں سی، اس بندے دے نام اعمال اندر کوئی تہجد دا اٹھنا بھی کوئی نہیں سی، اس بندے دے نام اعمال اندر کوئی بہت بڑیاں نیکیاں کوئی نہیں سی، اس بندے دے نام اعمال اندر کوئی بہت زیادہ نفلی نمازاں کوئی نہیں سن، اس بندے دے نام اعمال اندر کوئی بہت زیادہ نفلی صدقہ و خیرات بھی کوئی نہیں سن۔ تے صحابہ عرض کر دینے سونے ہو سانو اس بندے دی گل ضرور سناؤ نا، اس بندے دا واقعہ ضرور سناؤ نا، اس بندے دا کی واقعہ ہے، رب نے اس بندے نال کی سلوک کیتا۔ تے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر فرماندے نے کائنات دے رہن والےو او بندہ جڑا سی نا او دے اندر ایک خوبی سی، اس خوبی نو ویکھ کے اللہ نے اس اپنے بندے نو معاف فرما چھڑیا سی۔ او کیڑی خوبی سی؟ میرے تیرے محبوب پیغمبر فرماندے نے سہلن، اس بندے اندر بڑی نرمی سی، سہلن اس بندے دے اندر بڑی آسانی سے، سہلن اس
اس بندے دے اندر دوجیاں دا بڑا احساس سے دوجیاں دا بڑا خیال سے اللہ اللہ سہلن اذا باء جدوں او بندہ کسے کول کوئی چیز خرید دا تے مالک دی ہمیشہ نرمی سوچ دا سی مالک دے بارے ہمیشہ آسانی سوچ دا سی سہلن اذا اشترا تے جدوں کوئی بندہ چیز دے خرید جناب والا فروخت کر دا سے ادوں گاہک دی بڑی نرمی سوچ دا سے سہلن اذا اقتضا تے جدوں مقروض کولوں قرضہ طلب کردا سے ادوں وی مقروض دا بڑا خیال رکھدا سے مقروض دا بڑا دھیان رکھدا سے اللہ اللہ توجہ کریا جے غور کریا جے اس بندے دے نامہ اعمال اندر صرف ایک کوئی وڈی خوبی ہے ایک کوئی وڈی نیکی ہے کہ اے بندہ لوکاں واسطے آسانیاں کردا سی سبحان اللہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر فرمان دے نے رب سونے نے اس بندے دے آسانی والا عمل ویکھ کے فرمایا اے میرے بندے تو میرے بندیاں نال آسانیاں کردہ سیں جا میں رب تیرے تے راضی ہو گیا تیری زندگی دے سارے گناہوں میں رب نے معاف کر چھڑے آئے اللہ واللہ اللہ بہانے تلاش کردہ ہے اللہ بہانے نال بندیا تینوں معاف کر چھڑ دے اے تو پتہ ہے چلیا اللہ محبت کردہ ہے معافی نو اللہ پسند کردہ ہے معافی نو اللہ توبہ نو بڑا پسند کردہ ہے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ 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 ادھر میرے والوے کیا جے توجہ کرے آجے اللہ اللہ رب نے اپنی پسند دس دیتی ہے ہن ساڈا حق بندا ہے اسی رب دے اس پسند نو سینے نال لا لئیے ہن ساڈا حق بندا ہے رب دے اس پسند نو آپاں جناب والا اپنا معمول بنا لئیے رب دی پسند نال آپاں محبت کر لئیے اللہ اللہ میں تے تو رب دی اس پسند نال اگر محبت نہیں کران گے تے محبت کرن والا آمینہ دا لال جو محبتاں کر گیا ہے سبحان اللہ میرے تیرے محبوب پیغمبر دا یارے حضرت عبداللہ ابن عمر آنکھو رضی اللہ تعالیٰ عنہ او فرمان دینے میں محبوب پیغمبر دے بارے اکثر جائزہ لیندہ ساں اکثر تجربہ کردہ ساں اکثر مشاہدہ کردہ ساں ایک ایک محفل دے اندر میرے محبوب پیغمبر ایک 100 مرتبہ رب کولو معافی منگ لیندے سن اللہ اکبر کبیرہ میرے تیرے محبوب پیغمبر فرمایا کردے سن رب اغفر لی وَتُبْ عَلَيَّ إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ اللہ اللہ میرے محبوب پیغمبر ایک کوئی مجلس دے اندر بیٹھ کے 100 تو زیادہ مرتبہ دے سن اللہ سونیا میری توبہ کو بھول کر لے اللہ سونیا میں معافی منگدا اللہ سونا میں توبہ کرنا اللہ سونیا میں معاف فرما دے اللہ اللہ کائنات دے رہنا لے ادھر میرے ول ویکھیا جے اے کیڑا نبی رب کولو معافیاں پیاں منگدا ہے رب نے جنوں ہر قسم دے گناہاں تو پاک بنایا ہے رب نے جنوں ہر قسم دیاں غلطیاں تو پاک بنایا ہے رب نے جنوں ہر قسم دے عیباں تو پاک بنایا ہے او سونا نبی ہو کے او مغفور نبی ہو کے او معصوم نبی ہو کے او ساری کائنات تو اونچیاں شاناں والا نبی ہو کے ایک محفل دے اندر ربی اگے 100 واری توبہ کردا ہے تے بندیا تیری 40 سالہ عمر گزر گئی تیری 30 سالہ عمر گزر گئی تیری 25 سالہ عمر گزر گئی تو جوانی دی عمر بھی گزار بیٹھیں تو بڑھاپے دی عمر وچ ہی آ گئے ہیں تو کدی سچے دل نال رب کولوں ایک واری بھی معافی نہیں منگی کدی رو کے رب کولوں ایک واری بھی معافی نہیں منگی اللہ اکبر کبیرہ او میاں سونے محبوب پیغمبر جدا کلمہ پڑھے ہے او دے نقش قدم تے چل کے رب دی پسند نو محبت کر لے رب تیرے نال محبت کر لوے گا کیونکہ رب سونا تے بہانیاں نال تینوں معاف کرنا چاہندا ہے رب سونے نے تے بھی فرمایا میرے محبوب پیغمبر دے پیچھے ٹر پے میں رب اس وجہ تو بھی تینوں معاف فرما دیواں گا کتے لکھیا ہے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا کل ان کنتم تحبون اللہ فتبعونی
युहिब्बुकुमुल्लाह व यगफिर लकुम वल्लाहु गफूरुर रहीम। अल्लाह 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 गौर करना, तवज्जो करना। ओ कायनात दे रहने वालियो, रब सोने ने अपने कुरान पाक अंदर आखिया है अल्लाह अल्लाह मैं ए बहाने बहाने नाल तुहानू माफ कर देंगा। तुसी मेरे नबी दे सुन्नत ते अमल कर लो, तुसी मेरे महबूब पैगंबर दे नक्शे कदम ते चलो, तुसी मेरे महबूब पैगंबर दे तरीके ते चलो, तुसी मेरे महबूब पैगंबर दी पैरवी करो ना, तुसी मेरे महबूब पैगंबर दी अदावां नू अपने सीने नाल ला लो। मैं रब तुहानू माफ फरमा देंगा, मैं रब तुहाडे गुनाह माफ कर देंगा। पता है चलिया लोको, रब माफी नो पसंद करदा है, रब तौबा नो पसंद करदा है। अल्लाह अल्लाह रब दा कुरान सच्चा हो मियां, रब दा कुरान सच्चा। फरमाया कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिर रहमतिल्लाह। अल्लाह फरमाते ने मेरी रहमत तो ना उम्मीद ना होया जे। अल्लाह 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 जदों भी तुहानू पता चल जाए कि मैं गलती ते हाँ, जदों भी तुहानू पता चल जाए कि मैं गुनाह कर बैठा वां, जदों भी तुहानू होश आ जावे कि मेरे को रब दी ना फरमानी आ गई है, ना फरमानी हो गई, फौरन अल्लाह अगे झुक जाया जे, फौरन अल्लाह को अपने गुनाहां दी माफ़ी मंग लिया जे, रब माफ फरमा देवेगा। अल्लाह अल्लाह कौन है? ए मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम दी बड़ी प्यारी सहाबी आए, गलती हो गई है, नाफरमानी रब दी हो गई है। अल्लाह अल्लाह आ गई मेरे महबूब पैगंबर दे कोल ते आके अर्ज कर दी तखिरनी या रसूल अल्लाह, अल्लाह दे महबूब पैगंबर जी मैनू पाक कर दियो। अल्लाह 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 दे महबूब पैगंबर जी मेरे ते हद लागू कर दियो। अल्लाह दे महबूब पैगंबर जी जो शरीयत ने सजा लिखी हुई है इस गुनाह दी, अल्लाह दे महबूब पैगंबर जी ओ सजा मैनू दे दियो, क्योंकि मैनू रब दे अज़ाबां तो बड़ा डर लगदा है। मैं केड़े मुंह नाल अल्लाह दे सामने जावांगी, मैं केड़े मुंह नाल अल्लाह दे सामने पेश होवांगे। अल्लाह अल्लाह ओ मियां सारी जिंदगी अंदर उस अल्लाह दी बंदी कोलों इक्को बारी गलती हुई है ते रो रो के अल्लाह अल्लाह बुरा हाल हो गया। मेरे महबूब पैगंबर दे कोल बार बार पई आउंदी है ते मेरे महबूब पैगंबर बार बार वापस कर रहे ने। अल्लाह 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 भी मेरा मेहरबान है ते अल्लाह दा रसूल भी बड़ा मेहरबान है। नबी पाक चाहते ने सजा तू बच जावे, नबी पाक चाहते ने एदे ते सजा लागू ना होवे, ए रब कोल माफी मंग लवे, ए बगैर सजा तू अल्लाह इनू माफ कर देवे। अल्लाह अल्लाह मेरे नबी दी रहमत अपनी थां ते, अल्लाह दी रहमत अपनी थां ते, मगर इस बंदी दा जज्बा वेखो ना, इस बंदी दी खशियत वेखो ना। अल्लाह अल्लाह इस बंदी दी तौबा दा जज्बा वेखो ना। आंदी नहीं आंदी अल्लाह दे महबूब पैगंबर जी मेरे ते हद लागू कर दियो। अल्लाह अल्लाह मेरे महबूब पैगंबर ने फरमाया हो सकता है तेनू होश ना रहा होवे, हो सकता है तू एवें ही गल कर रही होवे, हो सकता है तू गुनाह कीता ही ना होवे। ये कहंदी अल्लाह दे महबूब पैगंबर जी मैं वाकई ये गुनाह कीता है, मेरे पेट अंदर बच्चा भी मौजूद है। ते मेरे महबूब पैगंबर परेशान हो गए। मेरे महबूब पैगंबर ने फरमाया अल्लाह दी बंदी वापस चली जा, जदों बच्चा पैदा हो जाएगा फिर मेरे कोल आवीं। अल्लाह अल्लाह सहाबा कहंदे ने जदों बच्चा पैदा होया इसने अपने मासूम बच्चे नू उठाया होया है, इन्हें अपने पहले दिन दे बच्चे नू उठाया होया है। ओ मियां मां ते मां ही हुंदी है ना, कोई मां ये नहीं चाहती ए पहले दिन दा बच्चा मेरियां अखां तो जुदा हो जावे, ए मैनू छड़ जावे या मैं इनू छड़ जावां। मगर उस अल्लाह दी बंदी ने मेरे महबूब पैगंबर दी सहाबिया ने अपने बच्चे दी मुहब्बत नू भी कुर्बान कर छड़े आए, क्योंकि ओदे दिल दे अंदर अल्लाह दा डर आ गया, ओदे दिल दे अंदर तौबा ते मुआफी दा जज्बा पैदा हो गया। ओ कहंदी है बच्चे नू छड़ना मंजूर है मगर रब दे दर नू छड़ना मंजूर कोई नहीं, रब दी रहमत तो दूर होना मंजूर कोई नहीं। अल्लाह अल्लाह अपने बच्चे नू लेके आइए मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम। मेरे महबूब पैगंबर फरमांदे ने बीबी जदों तैनू सजा दे
دیاں گے تو دنیا چھوڑ جاویں گی تے پچھو اس بچے دا کی بنے گا، جا پہلے چلی جا، اس بچے نو جناب والا اونی دیر تک اپنے کول رکھ، اونی دیر تک اسی تینو سزا لاگو نہیں کر سکدے جنی دیر تک بچہ کھان پین دے قابل نہ ہو جاوے۔ صحابہ کہندے نے کچھ دنہ تو بعد بی بی پھر آ گئی ہے، انہیں اپنے بچے دے ہاتھ اندر ایک روٹی دا لکمہ پکڑایا ہویا ہے تے آ کے عرضاں کر دیئے سونے ہو اے ویکھو نا اے بچہ جیڑا ہے نا اے تے ہن کھانا کھان دے قابل بھی ہو گیا ہے، میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے وہ بچہ لے لیا، ایک صحابی دی ڈیوٹی لگا دیتی، اس بچے دی نگرانی پرورش تو کرنی ہے، اس میرے محبوب پیغمبر نے اس بندی نو اللہ وہ لو صحابیہ نو انج کر کے صحابہ نو آکھیا اے میرے صحابیوں اے دے اتے سزا لاگو کر دیو، اے دے اتے حد لاگو کر دیو۔ ان جس ویلے اس اللہ دی بندی اتے حد لاگو کیتی جا رہی ہے، توجہ کریا جے اللہ اکبر، صحابہ کرام پتھر مار رہے نے، حضرت خالد بن ولید نے پتھر ماریا، اس بی بی دے جسم وچوں خون دا پھوارا نکلیا، خالد بن ولید دے کپڑیاں تے گر جاندا ہے تے خالد بن ولید کہندے نے بی بی آپ بھی دنیا تو گئی ہیں تے غلط کم کر دی گئی ہیں تے جاندی جاندی واری ہن سانو بھی گندا کر کے جا رہی ہیں۔ میرے محبوب پیغمبر دے کناں دے اندر جدوں الفاظ پہنچے نے میں قربان جاواں میرے نبی دی رحمت نو جوش آ گیا، میرے نبی فرماندے نے اے خالد تو کی جانے اس بی بی دیاں شاناں کی نے، تو کی جانے اس بی بی دیاں عظمتاں کی نے، رب نے اس بی بی دیاں بڑیاں شاناں بنا دیتیاں نے کیونکہ اس بی بی نے سچے دل نال رب کولوں معافی مانگ لئی ہے۔ اللہ اللہ اس بی بی نے رب کولوں سچے دل نال معافی مانگ لئیے۔ اللہ اللہ میرے محبوب پیغمبر فرماندے نے اے خالد اس بی بی نے اتنے سچے دل دے نال رب کولوں اپنے گناہ دی معافی مانگ لئیے کہ اگر 70 گناہ گاران دے اندر ایدی توبہ تقسیم کر دیتی جائے تے ایدی وجہ تو اللہ دوجے 70 گناہ گارانوں بھی معاف فرما دے۔ وہ کائنات دے رہنا لے پتہ ہے چلیا رب بڑا ہی پسند کردہ معافی نو، رب بڑا ہی پسند کردہ توبہ نو، رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ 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 غور کریا جے توجہ کریا جے کائنات دے رہنا لیو رب معافی نو اینا پسند کر دے کہ رب بہانیاں نلوی بندیاں نو معاف کر دیندہ ہے۔ میرے تیرے محبوب پیغمبر دی بڑی پیاری حدیث ہے، میرے آقا فرماندے نے ایک بندہ انج رستے دے اوپر ٹردہ جا رہے ہیں، انہیں کی ویکھیا ایک خاردار جھاڑی پئی ہوئی ہے، ایک خاردار لکڑی پئی ہوئی ہے، اس بندے نے اس خاردار لکڑی نو چکیا، چک کے سیڈ تے کر دیتا، وہ کہندہ ہے کہ تینج نہ ہووے اس خاردار لکڑی دے نال کوئی اللہ دا بندہ گر جاوے، ادھ نال اڑ کے انہوں نقصان پہنچے، انہوں کانٹا لگ جائے۔ اللہ کو اللہ میرے محبوب پیغمبر فرماندے نے رب نے اس بندے دی ہے نیکی قبول کر کے آسمانہ تو اعلان کر چھڑیا، اے میرے بندے تو میرے بندے آندہ پھلا سوچے آئے، جا میں رب نے تینوں معاف کر چھڑے آئے بخشش کے بہانے۔ او میاں اینا تو اپنے بیٹے نو جلدی معاف نہیں کردہ جنہ رب تینوں جلدی معاف کر دیندہ ہے، اینا تو اپنے بھائی نو جلدی معاف نہیں کردہ جنہ رب تینوں جلدی معاف کر دیندہ ہے۔ او میاں اینا تے اللہ اکبر کبیرہ ماں ناراض ہو جاوے وہ بھی اپنے پتر نو انی جلدی معاف نہیں کر دے جنی جلدی اللہ اپنے بندے نو معاف کر دیندہ ہے۔ اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر بہانے نبی پاک نے فرمایا اللہ کیڑے بہانے نال بندے نو معاف کر دیندہ ہے۔ میرے محبوب پیغمبر فرمان دینے سبحان اللہ و بحمدہ، بڑا چھوٹا جیا جملہ ہے، میرے آقا فرمان دینے جڑا بندہ 100 مرتبہ یہ جملہ پڑھ لیندہ ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ
میرے محبوب پیغمبر فرماندے نے جڑا بندہ 100 باری یہ جملہ پڑھ لیندا ہے اللہ سونا او دے سارے گناہ معاف فرما دیندا ہے صحابہ نے عرض کیتی سونےو پاویں جتنے زیادہ گناہ ہون ہاں میرے محبوب پیغمبر نے فرمایا اگر سمندر دی جھگ دے برابر بھی گناہ ہون گے اللہ تاوی اس بندے دے سارے گناہ معاف فرما دے گا او کائنات دے رہن والے پتہ چلیا اللہ بڑا مہربان ہے اللہ معافی نو پسند کردا ہے تائیں تے اللہ بہانے نال بندیا مینوں تے تینوں معاف پیا کردا ہے سبحان اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہن والےو میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماندے نے جدو بندہ اچھے طریقے نال وضو کر لیندا ہے تے وضو کر کے ان مسجد والے آنا شروع کر دیندا ہے نماز دی نیت دے نال جمعے دی نیت دے نال اللہ کو اللہ بندہ مسجد اندر پہنچ جاندا ہے تے میرے آقا نے پتہ ہے کتنی پیاری گل کیتی ہے میرے آقا فرماندے نے اللہ اتنا راضی ہو جاندا ہے اس بندے دے اوتے کہ ہر قدم دے بدلے اللہ ادا ایک درجہ بلند کر دیندا ہے اور ہر قدم دے بدلے اللہ ادا ایک گناہ معاف فرما دیندا ہے پتہ ہے چلیا اللہ بڑا مہربان ہے اللہ معافیاں نو پسند کر دے اللہ توبہ نو پسند کر دے اللہ بہانے نال او بندے تینوں معاف کرنا چاہندا ہے اس واسطے اللہ اج موقع رب دے اگے اپنے گناہاں دی معافی منگ لیں اللہ کیڑا ایسا بندہ جدے کول گناہ نہیں ہو گیا کیڑا ایسا بندہ ہے جدے کول غلطی نہیں ہوئی کیڑا ایسا بندہ ہے جڑا گناہ تو پاک ہوئے اللہ او میاں کتے تنہائیاں گناہاں اندر ڈوبیاں ہوئیاں نے او میاں کتے کمرے گناہاں اندر ڈوبے ہوئے نے کتے دوستان دیاں محفلاں گناہاں اندر ڈوبیاں ہوئیاں نے اے موبائل آ گیا اس موبائل دے اتے کتنے گناہ کر بیٹھ دے بندہ کی کچھ دیکھ جاندہ ہے او میاں کیڑے موقع تے بندہ رب دی نافرمانی کر جاندہ ہے کیڑے موقع تے بندہ گناہ کر جاندہ ہے کتے آنکھ دا گناہ کر جاندہ ہے کتے ہتھاں نال گناہ کر جاندہ ہے کتے زبان نال رب دی نافرمانی کر بیٹھ دے کتے پیراں نال رب دی نافرمانی کر بیٹھ دے کتے اللہ دیاں حداں نو بندہ کراس کر جاندہ ہے اللہ فرماندے نے ہے میرے بندے جو بھی تیرے کل گناہ ہو گئے جو بھی تیرے کل غلطی ہو گئی جو بھی تیرے کل نافرمانی ہو گئی آ جا میرے در تے آ جا میری رحمت تو مایوس نہیں ہونا میری رحمت تو نا امید نہیں ہونا میں رب نے تے انہوں اپنے دربار تو خالی نہیں سی موڑیا جنہیں 100 قتل کیتے سن اللہ میں رب نے تے انہوں بھی معاف کر چھڑیا سے اے میرے بندے تیرے کل جو بھی گناہ ہو گئے نے آ جا میرے در تے آ جا آنا تیرا کام میں معاف کرنا میں رب العالمین دا کام میں اللہ غور کرنا توجہ کرنا پتہ ہے چلیا رب معافی نو پسند کر دائے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا کل یہاں عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ یغفر الذنوب جميعا غور کرنا توجہ کرنا کائنات دے رہن والےو اللہ ایک دفعہ نا حضرت عبداللہ بن مرزوق رحمت اللہ تعالی علیہ غور کریا جے گل بڑی پیاری آ گئی ہے توجہ کریا جے اللہ او میاں اسی تے بہت بڑے گناہ کر کے وے اسی آنیا کچھ بھی نہیں ہویا لیکن ویکھو نا اللہ والیاں دا کی شیوائے اللہ والیاں دا کی عالم ہے حضرت عبداللہ بن مرزوق رحمت اللہ تعالی علیہ ایک دن کسے کھیل کود دے اندر مصروف ہو گئے اللہ تے ظہر دی نماز ضائع ہو گئی عصر دی نماز بھی ضائع ہو گئی حتیٰ کہ مغرب دی نماز دا ٹائم بھی ختم ہو گیا جدوں بھی نماز دا ٹائم ہوندا انہاں دی لونڈی آ کے کہندے حضرت جی ظہر دا ٹائم ہو گیا ہے اٹھ کے نماز پڑھ لو ایک فرماندے اچھا میں پڑھ لینا تھوڑی دیر ٹھہر کے پڑھ لواں گا حتیٰ کہ ظہر دا نماز چلا گیا نماز دا ٹائم چلا گیا
پھر اثر دا ٹائم ہویا اے لونڈی پھر آئیے آ کے کہندی حضرت جی اثر دی نماز دا ٹائم نماز پڑھ لو اللہ اللہ دعا کرو اللہ بیبیاں نو بھی ایمان نصیب فرماوے اللہ ملازمہ نو بھی ایمان نصیب فرماوے اللہ اللہ لیکن آج کل کیے جڑا ملازم ہے وہ کہندا میں اپنے مالک کو جنہ ہو سکے مال کٹھا لواں ہو سکے جنہ ہو سکے میں اتنیاں لتاں کھچاں اللہ اللہ جنہ ہو سکے میں انو جناب والا ناکام کر دے نانا ملازمہ نو بھی چاہیے اللہ کو ڈرن والے بن جان تے مالکاں نو بھی چاہیے ملازمہ نال پیار کرن والے بن جان اللہ ہے نکرانی ہے لونڈی ہے پر دے دل دے اندر اللہ دا کتنا خوف ہے دے دل دے اندر اپنے مالک دا کتنا احساس ہے اثر دی نماز دا ٹائم ہویا اثر دی نماز واسطے آکھیا ٹائم ہو گیا اٹھو نماز پڑھ لو حضرت عبداللہ بن مرزوق آندے نے اچھا بی بی میں نماز پڑھ لینا حتیٰ کہ اثر دی نماز دا ٹائم ہی چلا گیا پھر مغرب دی نماز دا جدوں ٹائم آیا ہے اور مغرب دی نماز دا ٹائم ہی چلا گیا ہے اس اللہ دی بندی نے کی کیتا ہے اے دی لونڈی نے کی کیتا ہے اے اٹھی ہے انج کر گئی ہے چلے دے وچوں ایک اگ دا انگارہ لے کے آئی ہے او اگ دا انگارہ لے آ کے تھوڑا جیا عبداللہ بن مرزوق دے پیر نال لایا ہے عبداللہ بن مرزوق دے قدم نال لایا ہے اپنے مالک دے پیر نال ایک چھوٹا جیا انگارہ جدو رکھیا ہے اے عبداللہ بن مرزوق تڑپ کے اٹھے نے اللہ اللہ آندے نے بی بی تو میری گستاخی کیتی ہے تو میری لونڈی ہے میں تیرا مالک ہاں تو اگ دا انگارہ میرے جسم نال کیوں لایا ہے اے آندی ہے مالک جی مینوں معاف کر دیو آقا جی مینوں معاف کر دیو اصل اندر تہنوں میں دسنا چاہنی ہاں آج دنیا دی اگ برداشت نہیں کیتی تسی تے کل قیامت والے دن جہنم دی اگ کیویں برداشت کرو گے اللہ اللہ روایت دے اندر لکھے ہے اس بی بی نے اتنے درد دل نال اے جملے بولے کہ حضرت عبداللہ ابن مرزوق اللہ اللہ اج کر کے بے ہوش ہو کے گر جاندے نے زمین تے انہاں دے منہ وچوں چیخ نکلی زمین تے گر گئے نے اللہ اللہ جدوں ہوش آئی ہے تے جدوں اٹھ کے بیٹھے نے رب نے ساری زندگی تبدیل کر کے رکھ دیتی ہے حضرت عبداللہ ابن مرزوق نے آکھیا اللہ سونیا اس تیری بندی نے اس میری لونڈی نے آج تیری یاد مینوں دلائی ہے آج تیری طرف توجہ میری دلائی ہے اللہ سونیا تو گواہ ہو جا اس لونڈی سمیت میرے جتنے بھی خادم نے میرے جتنے بھی نوکر نے میں سارے آنو تیری رضا لئی آزاد کر چھڑے آئے ایتھے تک کی بس نہیں انہیں غور کرے آجے توجہ کرے آجے عبداللہ بن مرزوق فرمان دینے اللہ سونیا میرا جتنا بھی محل ہے میری جتنی بھی دولت ہے اللہ سونیا تو گواہ ہو جا میں سارے دا سارا مال تیرے واسطے وقف کر چھڑے آئے اللہ اللہ اپنی شہانہ زندگی چھوڑ دیتی اپنیاں کوٹھیاں چھوڑ دیتیاں اپنے بنگلے چھوڑ دیتے اپنے غلام چھوڑ دیتے اپنیاں سہولتاں چھوڑ دیتیاں اپنیاں آسانیاں چھوڑ دیتیاں اللہ اللہ انہوں نے کی کیتا انہوں نے چھوٹا جہا کاروبار شروع کر لیا ہے سبزی بیچنا شروع کر دیتی ہے اللہ اللہ ایک دن سبزی بیچ دیاں تھکاوٹ ہو گئی نیند آ گئی انہوں نے کی کیتا روڈ دے اتے ہی انج کر کے اٹھنو سرانہ بنا لیا اوتھے ہی سو جاندے نے انہاں کول امام فضیل آئے نے انہاں کول امام سفیان آئے نے آ کے کہندے نے عبداللہ تو دنیا چھوڑ دیتی ہے رب دی خاطر ذرا سانو اے تے دسنا رب نے دے بدلے اندر تینوں کی دتا ہے ہن خدا دی قسم ہے عبداللہ نے جڑا جملہ بولیا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے حضرت عبداللہ بن مرزوق فرماندے نے اللہ اللہ پہلے سب کچھ کول سی پر دل دا سکون کول کوئی نہیں سے ہن میں سب کچھ رب واسطے قربان کر دیتا ہے اے دے بدلے اندر رب نے میرے دل نو سکون نصیب فرما دیتا ہے اے دے بدلے اندر رب نے میرے دل نو سکون نصیب فرما دیتا میاں جڑا رب اگے معافی منگدا ہے جڑا رب اگے اپنے گناہاں دی توبہ کردا ہے اللہ سونا دے دل نو سکون نصیب فرما دیندا ہے اگر چاہنا ہے تیرے دل دیاں پریشانیاں دور ہو جان اگر چاہنا ہے تیرے دل نو سکون مل جائے اگر چاہنا ہے تیرے دل دی حالت تبدیل ہو جائے اگر چاہنا ہے تیرے دل دی اندر چین آ جاوے پھر سچے دل نال او میاں رب کول اپنی
اپنے گناہاں دی معافی مانگ لے رب تیرے دل نو سکون نصیب فرما دے گا بتائے چلیا رب معافی نو پسند کر دائے رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ایک باری اچھی کہو سبحان اللہ آج جڑے جوان میرے پائی نے ذرا اوپر چھات دے چلے جاؤ تاکہ جڑے بعد وچ پائی آن گے نا آلے 5 منٹ پہنے اونا واسطے آسانی ہو جائے ماشاءاللہ اوپر بڑا سونا انتظام کیتا ہے تنبو لا کے چھان دا انتظام ہے تے ذرا ماشاءاللہ ہمت کرو پیار دا محبت دا مظاہرہ کرو اوپر تشریف لے جاؤ اللہ تواڈی یہ نیکی ضائع نہیں کرے گا انشاءاللہ اٹھو ماشاءاللہ اتھو جگہ خالی کرو بعد وچ آن والے پائیاں واسطے اللہ غور کرنا توجہ کرنا مہمان رب دا مہینہ ہے یارو مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دیالا خزینہ ہے یارو مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دیالا خزینہ ہے یارو لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دیالا خزینہ ہے یارو لٹ لو بہاراں لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا اور ایک دعا کرن لگا آمین کہہ دے آجے دعا کریو اے ہو مہینہ بھی ہووے دعا کریو اے ہو مہینہ بھی ہووے مکہ بھی ہووے تے مدینہ بھی ہووے اللہ یا اللہ اے سارا دل کر دے اللہ رمضان دے مہینے اندر یا اللہ جی میں آجا سی ایتھے تیرے کل اپنے گناہاں دی معافی مانگ رہے ہیں اللہ سارا دل کر دے بیت اللہ نال چمٹ کے بھی اسی تیرے کل اپنے گناہاں دی معافی منگیے تے مہینہ رمضان دا ہوئے کار تیرا ہوئے مکہ ہوئے اللہ اللہ غور کرنا توجہ کرنا دعا کریو اے ہو مہینہ بھی ہوئے مکہ بھی ہوئے مدینہ بھی ہوئے بھئی لٹ لو بغاراں مرحمہ رمضان آیا رمضان آیا افطاری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل سن پاکی ظہوراں اللہ اب میرے محبوب پیغمبر نے فرمایا مومن نو روزے دار نو اللہ دو خوشیاں نصیب کردہ ہے ایک ادوں جدو روزہ بندہ روزے دار روزہ افطار کردہ ہے افطاری دے ٹائم کنی خوشی ہوندی ہے اللہ تے دوجی خوشی روزے دار نو اللہ کدوں دے گا جدو اللہ اپنے بندے نال ملاقات کرے گا تے روزے دا اجر اللہ پنڈاں دے حساب نال اپنے بندے نو عطا کرے گا افطاری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل سن پاکے ظہوراں بھئی لٹ لو بغاراں رمضان آیا رمضان آیا اللہ دعا کرو اللہ سانو ساریانو اپنے محبوب پیغمبر دی سنت دے مطابق روزے رکھن دی توفیق عطا فرمائے اللہ یا اللہ سانو ساریانو معافی منگن دی توفیق نصیب فرما اللہ غور کرنا توجہ کرنا ہو کے قربانی اسوار بیٹھے دل ہو کے قربانی اسوار بیٹھے دل آمینہ دلال جدوں گئے سانو مل ہو کے قربانی اسوار چھوڑے دل آمینہ دلال جدوں گئے سانو مل صبح شام سونے دا دیدار ملیا
ہر ویلے آقا دا پیار ملیا بجھے ہوئے چہرے سڑ گئے ہن کھل آمینہ دے لال جدوں گئے سانو مل اور چھوڑے آنا کلمہ بلال سائندہ ہر ویلے دل چ خیال سائندہ کافرانے لا چھوڑے پورے پورے ٹل آمینہ دے لال جدوں گئے سانو مل آمینہ دے لال جدوں گئے سانو مل ہو کے قربانی اساں ہار بیٹھے دل آمینہ دے لال جدوں گئے سانو مل دعا کرو اللہ سونا سانو ساریانو اپنے در تے جھکن والا بنا دے وے اپنے محبوب پیغمبر دا سچا امتی بنا دے وے انشاءاللہ اگلا جمعہ ہوئے گا قیامت کا منظر قیامت کا منظر قیامت کا منظر اللہ واللہ دعا کرو اللہ سنو قیامت دیاں ہول ناکیاں تو بچا لوے قیامت دا منظر اللہ تعالیٰ اس موضوع دے بارے جو حق بیان ہے انشاءاللہ وہ حق بیان ہوئے گا اور سارے بھائی جے میں آج تشریف لے آئے ہو پیار محبت نال اگلے جمعے تشریف لے آئے جیسے طرح اول وقت اندر بڑھ چڑھ کے اللہ پاک قبول